الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ومن یطیع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ حضرات ذی وقار، اللہ تعالی نے اس دنیا کائنات اندر جتنے بھی انبیاء اور رسول مبعوث فرمائے، خالق کائنات نے ہر نبی نو ہر رسول نو دوست بھی عطا فرمائے نے۔ کسے نبی نو زیادہ دوست، زیادہ ساتھی اور کسے نو کم۔ اسی طریقے دے نال اللہ تعالی نے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو بھی اللہ تعالی نے دوست عطا فرمائے نے۔ میرے نبی دے یاراں دا مقام بڑا اعلیٰ ہے، بڑا بلند ہے، مگر میرے پاک پیغمبر دے جتنے صحابہ کرام نے، سارے صحابہ کرام دے اندروں 1400 دا مقام بڑا زیادہ ہے۔ 1400 صحابہ کرام دے اندروں 313 دا مقام بڑا زیادہ ہے۔ 313 دے اندروں 10 مبشرہ دا مقام بڑا زیادہ ہے۔ 10 مبشرہ دے اندروں خلفائے راشدین دا مقام بڑا زیادہ ہے۔ خلفائے راشدین دے اندروں سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا مقام، عظمت، فضیلت بڑی زیادہ ہے۔ تائیں تھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا افضل البشر بعد الانبیاء، فرمایا کہ انبیاء تو بعد اگر اس کائنات اندر عظیم ہستی ہے، اعلیٰ ہستی ہے، عرفہ ہستی ہے، تو اس ہستی دا نام کیے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، اس ہستی دا نام ہے۔ کتنا مقام ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا۔ اس صحابی جڑا ہے نا، خود بھی میرے پاک پیغمبر دا مرید ہے، باپ بھی میرے پاک پیغمبر دا مرید ہے، اور بیٹا بھی میرے پاک پیغمبر دا مرید ہے، صحابی ہے۔ تو حضرات دی وقار، آئیے اللہ دے قرآن تے اور نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان تے غور کیجئے کہ اللہ دے قرآن نے اور میرے پاک پیغمبر دے فرمان نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شان مقام کس انداز نال بیان فرمائے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت سانو سارے نو پہلے سمجھن دی تے سمجھن تو بعد او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ کہو آمین۔ توجہ ہے سارے ساتھیاں دی، زیادہ وقت نہیں لگاواں گا، بات گفتگو مکمل توجہ میری طرف رہے تاکہ مینوں بات کرن اندر سکون ملے، مزہ ملے، اور تانوں گفتگو سنن تو بعد او دے تے عمل کرن دی توفیق ملے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن
اور سیدنا ابو بکر دی شان انج کہہ لو اللہ دا قرآن اور سیدنا ابو بکر دی شان اللہ اکبر اللہ اللہ تعالی فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ اللہ اکبر اللہ۔ حضرات تیزی وقار ترجمہ کرن تو پہلے ایک بات بیان کرنا چاہنا، اللہ تعالیٰ نے اس مقام تے نا پہلے اپنے نبی دا ذکر فرمایا ہے، بعد اندر اللہ تعالیٰ نے صدیق دا ذکر فرمایا ہے۔ اللہ اکبر اگر تواڈی توجہ گوئے اللہ تعالیٰ فرماندے نے من النبیین والصدیقین من النبیین والصدیقین۔ میرا تے دل کر دے سیدنا ابو بکر دی شان اندر جملہ پڑھ دئی جاواں من النبیین والصدیقین۔ اللہ تسی کی بیان کرنا چاہندے ہو، کی سمجھانا چاہندے ہو؟ اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگو میں ایک بات بیان کرنا چاہنا، ایک بات سمجھانا چاہنا۔ اللہ کیڑی بات ہے نا؟ اللہ فرماندے نے کائنات دے لوگو من النبیین والصدیقین۔ سن لو نبی تو بعد اگر کسی دا مقام ہے اس ہستی دا نام ابو بکر گئے۔ کی نام ہے اس ہستی دا؟ اللہ اکبر۔ اے ہون ترجمہ سننا ذرا۔ اللہ اکبر اللہ۔ اللہ تعالیٰ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ اللہ فرماندے نے کائنات دے لوگو جیڑا میری تے میرے رسول دی اطاعت کرے گا، توجہ میری طرف رہے، اندر والیاں دی بھی تے بار والیاں دی بھی توجہ میری طرف رہے۔ اللہ اکبر۔ اللہ فرماندے نے جیڑا میری تے میرے رسول دی اطاعت کرے گا انہوں ملے گا کی؟ اللہ فرماندے نے انہوں نبیان دا ساتھ نصیب ہوئے گا اور صدیقان دا ساتھ نصیب ہوئے گا۔ اٹھاؤ قرآن پاک تفسیر دا مطالعہ کرو تے صدیق تو مطلب کیا ہے؟ جناب ابو بکر صدیق مراد ہے، کیونکہ اس دنیا کائنات اندر ابو بکر تو بڑھ کے اور کوئی سچا ہو سکتا؟ اللہ اکبر اللہ۔ اے تے اللہ دی نظر اندر یعنی کہ نبی تو بعد کدا مقام صدیق دا۔ آؤ ہن اسی ویکھیے نبی دی نظر اندر پہلا مقام کی دے؟ اللہ اکبر اللہ۔ حضرات تیزی وقار میرے پاک پیغمبر علیہ السلام احد پکاڑتے تشریف فرمانے اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام بھی نے نال میرے پیغمبر دی یار بھی نے انج احد پکاڑنے ہلنا شروع کر دیتا ہے نا۔ اللہ دے پاک پیغمبر
پیغمبر علیہ السلام ادھر میری طرف دیکھنا ذرا اللہ دے نبی علیہ السلام نے انج اپنی ایڑی پگاڑ نو لگائیے اور میرے پیغمبر فرماندے نے اسبت احد ٹھہر جانا کیوں تو گلدا پھیائنا اللہ دے پاک پیغمبر دے اگلے الفاظ سماعت فرمانا ذرا اللہ دے پاک پیغمبر فرماندے نے احد پگاڑ تینوں پتہ نہیں تیرے تیک اللہ دا نبی سوارے اور ایک صدیق سوارے اور دو شہید سوار نے اللہ اکبر اللہ پتہ کی چلیا اللہ دی نظر اندر نبی تو بعد مقام صدیق دا گئے نبی دی نظر اندر پہلا مقام صدیق دا گئے آؤ میرے پیغمبر دا ایک اور فرمان سماعت فرمانا میرے پاک پیغمبر تشریف فرمانے ایک اور تاندیے آکے عرضاں کر دی اللہ دے نبی جی میں ایک سوال کرنا چاہنیاں ایک مسئلہ پوچھنا چاہنیاں میرے پیغمبر فرما دینے ہاں بھئی پوچھنا کی پوچھنا چاہنیے عرضاں کر دی توجہ میری طرف رہے اللہ دے نبی جی اے سوال دا جواب دو میرے پیغمبر فرما دینے بی بی چلی جا دوبارہ آنا تیرے سوال دا جواب مل جائے گا اللہ اکبر عرضاں کر دیے اللہ دے پیغمبر دوبارہ آمد تے تسی موجود نہ گو اے میں سوال کی دے اگے کرا اللہ دے نبی نے نہیں فرمایا عمر اگے کر لیں اے نہیں فرمایا عثمان اگے سوال کر لیں اے نہیں فرمایا علی اگے سوال کر لیں اے نہیں فرمایا ابو ہریرہ اگے سوال کر لیں جواب مل جائے گا اللہ اکبر میرے پیغمبر فرماتے نے اگر تو دوبارہ آئے میں موجود نہ گوا اے سوال جیڑا ہے نا اے دا جواب تینو میرا پیارا یار ابو بکر کی عطا کرے گا پتہ کی چلیا کہ نبی دی نظر اندر کیدا مقام ہے تسی بولنا ہے تو میں گل لگے چلانی کیدا مقام ہے آواز نہیں آئی کیدا مقام ہے نبی دی نظر اندر پہلا مقام گیا سیدنا ابو بکر صدیق سارے کہو رضی اللہ تعالی عنہ دا مقام آؤ ہن ویکھیے ذرا کہ نبی تو بعد صحابہ کرام دی نظر اندر پہلا مقام کی دے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے محمد بن گنفیہ رحمہ اللہ سوال کر دینے اپنے بابا علی نو میرے بابا علی جی میں ایک سوال کرنا چاہنا او دا میں جواب تے دونا اللہ اکبر سیدنا علی فرما دینے ہاں میرا بیٹا سوال کرنا سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے کولو سوال کر دینے محمد بن گنفیہ عرضاں کر دینے بابا ای الناس خیر بعد رسول اللہ میرے پیارے بابا جان اس پوری کائنات اندر پوری کائنات دے لوگاں اندر اللہ دے نبی تو کدا مقام زیادہ ہے سننا ذرا سننا چھینے ڈوگران دے پنڈ دیا باسیا میں تیرے ذہن اندر اللہ دی رحمت دنال اے بات ڈالنا چاہنا صدیق دا مقام بڑا زیادہ ہے صدیق دی شان بڑی زیادہ ہے اللہ اکبر سیدنا علی نے اے نہیں فرمایا میں اللہ دے پیغمبر دا دمادا میرا مقام ہے میں فاطمہ دا خامدہ میرا مقام ہے میں حسن و حسین دا بابا وہاں میرا مقام ہے بلکہ سیدنا علی فرما دینے میرے پیارے بیٹے محمد بن گنفیہ میرے کولو سوال کرنے والے اگر پوچھنا چاہنے اس دنیا کائنات اندر نبی تو بعد کی دا مقام ہے اس ہستی دا نام ابو بکر گئے اللہ اکبر اس ہستی دا نام کیا ہے
ابو بکر صدیق نام ہے۔ سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی، سارے کہو رضی اللہ تعالی عنہ، فرماندے نے اسی رسول کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے زمانے اندر دور اندر اسی مسجد نبوی اندر بیٹھ کے نا ایک بات کریا کرنے سا، وہ بات تسی بھی سماعت فرماؤ۔ اسی اللہ دے پاک پیغمبر دے سامنے عرض کریا کرنے سا کہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام تو بعد اگر کسی دا مقام ہے اس ہستی دا نام سیدنا ابو بکر ہے۔ اس ہستی دا مقام بڑا زیادہ، بلکہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا پوری کائنات دے ایمان نو ایک سائیڈ تے رکھ دیتا جائے اور ابو بکر دے ایمان نو ایک سائیڈ تے رکھ دیتا جائے، اور جس پلڑے اندر ابو بکر دا ایمان ہوئے گا وہ پلڑا باری ہوئے گا۔ اللہ اکبر، اللہ توجہ ہے کہ نہیں؟ اللہ اکبر، اللہ حضرات دی وقار، محبت دا پیغام، محبت دا ترانہ سیدنا ابو بکر دی شان اندر انج کہہ لیے مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی، آقا دا یار گار تسلیم کرنا پوسی، نبیان تو بعد رتبہ صدیق دا گبارا، نبیان تو بعد رتبہ صدیق دا گبارا۔ بڑی محبت والا، بڑے پیار والا جملہ، جنت دا چودھری سونا یار گار پیارا۔ اللہ اکبر، اللہ منکر صدیق دینو، منکر صدیق دینو سڑ مرنا پوسی، مدنی دے بعد راہبر، مدنی دے بعد راہبر صدیق مننا پوسی۔ اللہ اکبر، اللہ حضرات دی وقار، پتہ کی چلیے اللہ دی نظر اندر نبی تو بعد کدا مقام ہے؟ بولو، صدیق دا مقام ہے، اور نبی دی نظر اندر پہلا مقام صدیق دا گئے، اور صحابہ کرام دی نظر اندر پہلا مقام صدیق دا گئے۔ تے کئی بندے نا، کئی ساڑھے پائی والا کی کر دینے، کہن دے کی نے کہ ابو بکر دا پہلا مقام، کہنے نے پہلا مقام نہیں، میں بات بیان کرنا چاہنا، اور یار جنہوں پہلا مقام اللہ نے دیتے، جنہوں پہلا مقام رسول اللہ نے دیتے، جنہوں پہلا مقام صحابہ کرام نے دیتے، او دے مقام اندر کمی آ سکتی؟ اللہ اکبر، اللہ حضرات دی وقار سننا ذرا، سننا سیدنا ابو بکر دی شان، اللہ دا قرآن، اللہ اکبر۔ اللہ تعالیٰ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ۔ اللہ اکبر، اللہ اے میرے پاک پیغمبر دا فرمان سننا ذرا، توجہ میری طرف رکھے۔ اللہ
अल्लाहु अकबर। मेरे पैगंबर अलैहिस्सलाम तशरीफ फरमाने आराम फरमान लगे ने और अम्मा जी आयशा सदीका रजी अल्लाह तआला अन्हा भी आराम फरमान लगियां ने। अल्लाहु अकबर। नजरां जेड़ियां ने आसमाना वल चलियां जांदियां ने। अल्लाहु अकबर। अर्ज़ां की करदियां ने, अर्ज़ां करदियां ने अल्लाह दे नबी जी मैं एक सवाल करना चाहनी हाँ। जी जी मेरी प्यारी जोजा करो ना सवाल। अल्लाह दे नबी जी आसमान दे सितारे मैनू नजर आ रहे ने। अल्लाह दे नबी जी इन्नियां नेकियां किसे तुहाडे सहाबी दियां होणगियां कि नहीं होणगियां? मेरे पैगंबर फरमांदे ने, ऐ सुनना जरा सुनना, मेरे पैगंबर फरमांदे ने मेरी प्यारी जोजा आयशा, हाँ इन्नियां नेकियां मेरे सहाबी उमर दियां इन्नियां नेकियां ने। अल्लाहु अकबर। सैयद आयशा रज़ी अल्लाह तआला अन्हा खामोश हो गईयां ने। मेरे पैगंबर फरमांदे ने आयशा क्यों खामोश होई ना? अर्ज़ां करदियां ने अल्लाह ते नबी जी मेरे ते दिल अंदर सी ना, तुसी मेरे बाबा अबू बकर दा नाम लोगे ना। अल्लाहु अकबर। तुसी मेरे अबू बकर बाबा अबू बकर दा नाम नहीं लिया, मैं तां खामोश हो गईयां, तां गमगीन हो गईयां। मेरे पैगंबर दा जवाब सुनना जरा गजराते दी वकार। मेरे पैगंबर फरमांदे ने दिल दियां तख्तियां ते मेरे पैगंबर दे सहाबी अबू बकर दी शान नोट कर लो। मेरे पैगंबर फरमांदे ने आयशा प्यारी उमर दी सारी जिंदगी दियां नेकियां एक साइड ते ने, अबू बकर दी ओ एक नेकी गार वाली उमर दियां सारियां नेकियां तो बारी है। ओ केड़ी नेकी है गार वाली पता है? पता है कि नहीं? गार वाली नेकी कि जदों मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इंज गार अंदर सैयदना अबू बकर दी गोद अंदर सर मुबारक रखे है आराम फरमा रहे ने और काले नग ने डंग ते डंग अबू बकर दी एड़ी अंदर मारी है। फरमाया कि अबू बकर दी ओ एक नेकी और उमर दी सारी जिंदगी दियां नेकियां बराबर हो सकदियां। आज अगर कोई काले लिबास वाला, काले दिल वाला, काली ज़बान वाला सैयदना अबू बकर दी शान ते ज़बान दराजी करे, तबर्रा बाजी करे, अल्लाह दी कसम है ए लानती खबीस सारी ज़िंदगी अबू बकर दी शान अंदर तबर्रा बाजी करे, ज़बान दराजी करे, अपनी ज़िंदगी दा बेड़ा गर्क करे, अबू बकर दी शान अंदर एक जर्रा बराबर भी कमी आ सकती। और मैं ते इंज क्या करना, मेरे वास्ते ये असूल है, तुहाडे वास्ते भी यही कानून है कि पहले आनी है मौत। की आनी है? मरना चाहते हो कि नहीं? वैसे दिल दुल साडा कोई नहीं करता। कोई 80 साल का बाबा भी होएगा वो भी कहेगा यार 20 साल होर उम्र मिल जे, मगर मरना कुल्लू नफ्सिन ज़ाइक़तुल मौत, मौत दा ज़ायका भाई चखना ही चखना है। मेरे वास्ते असूल है, तुहाडे वास्ते असूल है। मौत आएगी, मौत तो बाद गुसल होएगा, गुसल तो बाद जनाजा होएगा, जनाजे तो बाद कब्र होएगी, कब्र तो बाद सवालो जवाब होंगे, सवालो जवाब तो बाद फिर जनाब महशर दा मैदान होएगा, फिर सज़ा जज़ा दा जनाब कह लो इम्तिहान होएगा, नेक अमाल और बदियां दा इम्तिहान होएगा, तराजू अंदर अमाल तोले जाएंगे, फिर जन्नत और जहन्नम दा फैसला होएगा। मगर कुर्बान जावा अबू बकर दी शान तो अबू बकर वास्ते ए असूल तुसी कहोगे ये गल किंज कर दी है? एक गल मैं पाक पैगंबर दे फरमान तो की है, सुनना जरा। अल्लाहु अकबर। अल्लाह मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम अल्लाहु अकबर। मस्जिद नबवी दे अंदर एक जगह दा ऐसा टुकड़ा है ना जिदे बारे मेरे पाक पैगंबर ने फरमाया मा बैना बैती व मिंबरी रोज़ा तुम मिन रियाज़िल जन्ना।
میں دعا کرنا تسی آمین کہہ دو۔ اللہ جیڑے تیرے گھر اندر گھر دیاں زیارتاں کر آئے نے اللہ انہاں نو دوبارہ اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما۔ اللہ جنہاں نے ہلے تک تیرے گھر دیاں زیارتاں نہیں کیتیاں اللہ انہاں نو اسے سال اپنے گھر دیاں زیارتاں نصیب فرما۔ کہو آمین، پھر کہو آمین۔ اللہ اکبر۔ اللہ مسجد نبوی دی اندر ایک جناب جڑا مقام ہے نا اے دے بارے میرے پاک پیغمبر نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ اللہ اکبر۔ اے جڑی جگہ ہے نا اے جنت دا ایک ٹکرا ہے نا، جنت دی اندر جناب جگہ ہے نا جنت دا ٹکرا ہے۔ اللہ اکبر۔ اللہ گزرات دی وقار غور کرنا، توجہ کرنا ذرا کائنات دے لوگوں۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جتنی دیر دنیا تے زندہ رہنے جنت اندر زندہ رہنے اور آج دنیا تو پردہ فرما گئے نے، جنت دے اندر آرام فرما رہنے اور کل محشر دا میدان گوئے گا جنت اندر ابو بکر صدیق ہوئے گا۔ اللہ اکبر۔ حضرات دی وقار اس جگہ میرے پیغمبر نے جنت دا ٹکرا کیا اور آج اس جگہ تے میرے پیغمبر بھی آرام فرما رہے نے اور میرے پیغمبر دا یار ابو بکر بھی آرام فرما رہا ہے۔ انج کہہ لو کہ سیدنا ابو بکر صدیق دی کیا شان ہے، کیا مقام ہے کہ میرے پاک پیغمبر علیہ السلام دا ایسا ساتھ دیتے، ایسی وفاداری کی دیئے پوری کائنات اندر۔ ابو بکر صدیق جیسا وفادار بولو کوئی وفادار نہیں۔ کیسے وفادار نے میرے پاک پیغمبر علیہ السلام اگر مکے اندر نے صدیق مکے اندر ہے، اگر میرے پاک پیغمبر مدینے اندر نے صدیق مدینے اندر ہے، میرے پاک پیغمبر سفر اندر نے صدیق سفر اندر ہے، میرے پاک پیغمبر حضر اندر نے صدیق حضر اندر ہے، میرے پاک پیغمبر کہہ لو محشر دے میدان اندر نے صدیق محشر دے میدان اندر ہے، میرے پاک پیغمبر حوض کوثر تے نے صدیق حوض کوثر تے ہے، میرے پاک پیغمبر جنت اندر نے صدیق جنت اندر ہے۔ آج میرے پاک پیغمبر جس مقام تے لیٹے نے اس مقام تے نال ابو بکر صدیق بھی لیٹے آئے۔ اے جے وفاداری، ایسی وفاداری لبیاں بھی لب سکدی۔ اللہ اکبر۔ اللہ انج کہہ لیے انج کہہ لیے کتنا بلند مقام ہے پایا صدیق نے، کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی کے ساتھ لگایا صدیق نے۔ کہو سبحان اللہ۔ کتنا بلند مقام ہے پایا صدیق نے، بستر نبی کے ساتھ لگایا صدیق نے، تن من دن اولاد بیواری حضور پر، زندگی ساری کا زندگی ساری کا زندگی ساری کا ساتھ نبھایا صدیق نے۔ اللہ اکبر۔ اللہ حضرات دی وقار کائنات دے لوگوں، ابو بکر دی شان، ابو بکر دا مقام بڑا زیادہ بڑا زیادہ۔ اللہ اکبر۔ کون ابو
अबू बकर कौन अबू बकर मेरे पैगंबर तो हर चीज़ कुर्बान करने वाला, अपना माल भी मेरे पैगंबर तो कुर्बान करने वाला, अपनी जान भी मेरे पैगंबर तो कुर्बान करने वाला, हर चीज़ मेरे पैगंबर दे एक इशारे ते कुर्बान करने वाला। अल्लाह अकबर, ज़्यादा वक़्त नहीं लवांगा, आखिरी पैगंबर दा फरमान सुना के बाद ख़त्म करांगा। अल्लाह अकबर, कायनात दे लोगो तवज्जो मुकम्मल मेरी तरफ रहे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु सलाम दा इह सहाबी जेड़ा है ना, अल्लाह अकबर इस्लाम दा पहला खतीब है, इस्लाम दा पहला वाज करने वाला है। अल्लाह अकबर, एक दिन चलदियां चलदियां सैयदना अबू बकर सदीक रज़ी अल्लाह तआला अनगो यहूदियां दे मदरसे अंदर चले गए ने। अल्लाह अकबर, यहूदियां दे आलिम नु फरमांदे ने, ओए अल्लाह दिया बंदिया, अल्लाह दी तौहीद ते ईमान ले करके आ जा। किस अल्लाह ते ईमान ले करके आना है? जिस अल्लाह ने मैनू ते तेनू पैदा फरमाया है ना, जिस अल्लाह ने मेरे ते तेरे खान पीन दा बंदोबस्त कीता है ना, जिस अल्लाह ने मेरे ते तेरे लिबास दा इंतजाम कीता है ना, किस अल्लाह ने, जिस अल्लाह ने मेरे ते तेरे वास्ते ज़मीन बछाई है ना, आसमान बगैर सतूना तो खलारे ने। अल्लाह अकबर फरमाते ने, उस अल्लाह ते ईमान लेकर के आ जाना जिस अल्लाह ने पूरी कायनात बनाई है मेरे ते तेरे वास्ते, और मैनू ते तेनू बनाया अपने वास्ते। अल्लाह अकबर, अल्लाह ए यहूदी जवाब देंदा है, कहंदा की है, उस अल्लाह ते ईमान ले करके आवा जेड़ा अल्लाह साडे कोलों कर्जा मंगदा है ना। उन्हां दिनां अंदर कुरान पाक दी आयत जेड़ी है ना, मन ज़ल्लज़ी युक़रिदुल्लाह का करदन गसना, जेड़ा अल्लाह साडे कोलों कर्जा मंगदा है ना, सैयदना अबू बकर दी शान तो कुर्बान जावा। अबू बकर ओ अबू बकर है जेड़ा ना पैगंबर दी तौहीन बर्दाश्त करदा है ना अल्लाह दी तौहीन बर्दाश्त करदा है। फरमांदे की ने, अल्लाह अकबर, जालिमा शर्म करना। अल्लाह अकबर, ओदे मुंह ते तमाचा मारिया ना। थप्पड़ मारन तो बाद सैयदना अबू बकर सदीक अपने घर अंदर आ गए ने। अल्लाह अकबर, ए यहूदी जेड़े ने चलदियां चलांदियां मेरे पाक पैगंबर दे कोल आ गए ने। आके अर्ज़ करदे ने, मुसलमानां दे नबी जी सानू इंसाफ दो ना, अगर अज सानू इंसाफ ना मिलिया असी कवांगे मुसलमाना दा नबी इंसाफ करने वाला माज़ल्ला नहीं। अल्लाह अकबर, मेरे पाक पैगंबर फरमांदे ने, ओए आन वाले ओ दसो ते सही ना मामला की है, माजरा की है। अर्ज़ा करदे ने, मुसलमाना दे नबी जी अज अबू बकर साडे मदरसे अंदर गया है ना, साडे आलमे दीन दे मुँह ते थप्पड़ मारिया है ना, इहदा फैसला करो ना। अल्लाह अकबर, मेरे पैगंबर फरमांदे ने, कोई तुहाडे अंदरों गवाह, ये 15-20 जितने भी जवान सन्ना यहूदी कहंदे ने, असी सारे गवाह वां, असी वेखिया है अबू बकर ने साडे आलिम दे मुंह ते थप्पड़ मारे है ना। अल्लाह अकबर, मेरे पैगंबर ने अबू बकर नू बुलाया है ना। आप फरमांदे ने, अबू बकर यार एदे मुंह ते थप्पड़ क्यों मारे आई? अर्ज़ा करदे ने, अल्लाह दे पाक पैगंबर जी, इस जालम ने अल्लाह दी तौहीन कीती है ना, मेरे कोलो तौहीन बर्दाश्त नहीं गई। अल्लाह दे नबी जी तां थप्पड़ मारे है ना। मेरे पैगंबर फरमांदे ने, हाँ बई यहूदियो अबू बकर तेंज कह रहे है ना, ना मुसलमाना दे नबी जी असी कोई तौहीन नहीं कीती, असी सारे गवाह। मेरे पैगंबर फरमांदे ने, अबू बकर यार ए ते सारे गवाही दे रहे ने
نے ہن تو اپنا کوئی گواہ پیش کرنا اللہ اکبر ابو بکر ارزاں کر دینے اللہ دے نبی جی مدرسہ یہودیاں دا جگہ یہودیاں دی عالم یہودیاں دا سٹوڈنٹ یہودیاں دے لوگ یہودیاں دے اللہ دے نبی جی میں گواہ کتھوں لے کے آواں اللہ اکبر میرے پاک پیغمبر فرما دینے ابو بکر آج اگر گواہ نہ ملیا تے تھپڑ دا بدلا تھپڑ گوئے گا عمر پریشان ہو گئے نے عثمان پریشان ہو گئے نے علی پریشان ہو گئے نے اللہ دے نبی جی ابو بکر نے آج تک غلط بیانیاں نہیں کیتیاں آج کنج غلط بیانیاں کرے گا ابو بکر غلط نہیں ہو سکتا میرے پیغمبر فرما دینے ابو بکر عمر عثمان علی مینوں بھی پتہ ہے ابو بکر نے غلط بیانیاں کدی نہیں کیتیاں مگر انصاف دا تقاضا تھپڑ گئے اللہ اکبر اللہ تعالی عرشاں تے سارا منظر اللہ اکبر کیچ کر دے پینے سارا منظر میرے اللہ رب العالمین ویکھ رہے نے کائنات دے لوگوں سننا ذرا ابو بکر دی شان سننا ذرا انج کر کے یہودیاں دے حق اندر فیصلہ ہو گیا نا ابو بکر دے چہرے تے تھپڑ لگایا جائے گا کائنات دے لوگوں اللہ تعالیٰ نے آسمانہ تو اللہ اکبر اپنے فرشتے نو بھیجی ہے فرمایا میرے ملائکہ میرے فرشتے جلدی کرنا میرے پیغمبر دے سینے تے قرآن لے کر کے چلا جانا میرے ابو بکر دے چہرے تے تھپڑ نہیں آنا چاہیے اللہ اکبر جبریل آئے نے آکے قرآن نازل کر دیتا ہے نا لقد سمی اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء اے میرا پیغمبر اسی انہاں دی زبان درا دی انہاں دی توہین سنیے میرا پیغمبر ابو بکر آج بھی سچا ہے کل بھی سچا ہے قیامت تک سچا ہے میرا پیغمبر ابو بکر دے چہرے تے تھپڑ نہیں آنا چاہیے اللہ اکبر اس حدیث نو سمجھان واسطے ایک مثال بیان کرنا چاہنا حضرات دی وقار کائنات دے لوگوں سیدہ مریم دی عزت اندر اگر آنچے بچہ گواہی دے ولی جریج سیدنا یوسف دی عزت اندر اگر آنچے گواہی بچہ دے ولی جریج دی عزت اندر اگر آنچے گواہی بچہ دے مگر ابو بکر تیری شان دے کیا کہنے نے تیری عزت دیاں چاہیے گواہی خود رب العالمین نے آسمانہ تو میرے پیغمبر دے سینے تے نازل کر دیتی ہے اللہ اکبر اے مقام کی دے سیدنا ابو بکر صدیق دا مقام ہے حضرات دی وقار حلے بھی اگر کسے نو سمجھ نہ آئے کہ ابو بکر دی شان کیا ہے ابو بکر دا مقام کیا ہے اس بندے دے دنیا تے ذلیل ہون واسطے اے نشانی کافی ہے کہ ابو بکر دی ہر وقت توہین کردہ رہے زبان درادی کردہ رہے رب کعبہ دی قسم ہے جدو تک اس طالب علم دے منہ اندر زبان ہے جسم اندر سانس ہے گلی گلی اندر نگر نگر اندر ابو بکر دی شان دا عظمت دا ڈنکا بجان دے روانگے کہو انشاءاللہ انج کہہ لیے سیدنا ابو بکر صدیق دی شان اندر اللہ اکبر اللہ صدیق عمر مثالی گئے گفتگو ختم کرن لگا محبت دا پیغام تسی بھی دے دو اگر تسی صدیقی ہو ابو بکر صدیق نال پیار کرنے والے ہو گاج کے کہو سبحان اللہ صدیق عمر مثالی گئے گنی علی نرالے گئے جیڑا چارہ نہ پیار کر دے کہو سبحان اللہ صدیق عمر مثالی گئے گنی علی نرالے گئے
اللہ کے ولی ان کا اور وہ اللہ والے ہیں۔ مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی، مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی۔ اللہ کا قرآن دیکھو جگہ جگہ حوالے ہیں۔ اللہ اکبر گزرات تیزی وقار سیدنا ابو بکر دی صداقت دا اعلان کر دے روانگے، عمر دی عدالت دا اعلان کر دے روانگے، عثمان دی حیات دا جناب اعلان کر دے روانگے، علی دی شجاعت دا اعلان کر دے روانگے۔ زبان کٹی جا سکتی ہے، تن من قربان ہو سکتے، مگر صحابہ کرام دی توہین برداشت اللہ دے حضور دعا ہے اللہ تعالیٰ تن سانو صحیح معنی دنال صحابہ کرام دی محبت نصیب فرمائے، ابو بکر دی نوکری نصیب فرمائے۔ وآخر دعواہم ان الحمدللہ رب العالمین۔